نبی علیہ الصلوۃ والسلام دے بیٹے حضرت ابراہیم دا وصال ہے. نبی علیہ الصلوۃ والسلام روایت دے اندر تیجی دی مار ہے سرکار دے صحابہ تشریف فرما ہے. حضرت ابو ذر غفاری جمع دی روٹی بھی چاہیے ودن دودھ دی ڈاچی دا چاہیے ودن تے سرکار دی بارگاہ دے اندر آ گئے. نبی علیہ الصلوۃ والسلام نے روایت دے اندر ایک دفعہ سورۃ فاتحہ پڑھی, 3 دفعہ کل شریف پڑھے, نبی سے وال درود شریف پڑھا. نبی علیہ الصلوۃ والسلام نے بلا دعا منگی, جب سرکار نے ہاتھ چاک دعا منگی ہے نا کہ اپنے چہرے دے تے ہاتھ پھیرے. نبی سے فرمایا کہ اے میرے صحابہ ایکو چاک دودھ اور روٹی کو میرے صحابہ دے وچ تقسیم کر, لیکن خاصن اے جڑا اس دا ثواب کو میرے بیٹے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کو ملے. تا اج اسا بھی سرکار دی حدیث کو سامنے رکھ کے قرآن اور حدیث بیان کیتا ویندا رہندے. نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں مسئلہ اور مسائل بیان کیتے ویندے رہنے. اج دیکھو صحیح کوئی خلاف شرع کم تھا بلکہ تو کو قرآن تے حدیث سنایا گیا. انسان اگر قرآن حدیث دے نال ٹچ نہ ہوے تو کو اپنے انسان کو زندگی گزارنے دا پتہ ہی نہیں ہوندا. انسان کو زندگی گزارن دا تدا پتہ لگ دے جڑا انسان قرآن دے نال بھی ٹچ ہوے, محمد دے فرمان دے نال بھی ٹچ